مجاہد اسلام، مبلغ اسلام، فاضل نوجوان حضرت مولانا خالد سیف الاسلام تشریف فرمان۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم۔ اینو پڑھو، اینو لمحہ پائے نو پہلے کسے گیا سے ہلنا نہیں کسے نے۔ انی رسول اللہ الیکم جمیعا۔ اور دا موبائل سے بات کرو، قانون دی خلاف ورزی کر رہا ہے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انہو سیکون فی امت ثلاثون کذابون کلہم یزعم انہو نبی وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لا نبی بعدی۔ کون آیا اج دنیا اندر ہویا گلی گلی روشنائیاں۔ مائی آمنہ دے گھر اندر عجب بہارا آئیاں۔ مک جاون گے دنیا وچوں ہن کفر شرک دے ہنیرے، نور توحید دا چمکے گا ہن جگ وچ چار چوفیرے۔ آج دی کانفرنس دا عنوان ہے کی پلا؟ ختم نبوت۔ تو اللہ نے آمنہ دلال تے رسالت نبوت نو کر دیتا کبو ختم کر دیتا۔ بولن نال نیندر نہیں آدھی۔ اللہ نے آمنہ دلال تے نبوت رسالت نو ختم کر دیتا۔ آپ نے خاتم النبیین، میں سورہ الانفال دی ایک آیت دا تھوڑا جے حصہ پڑھیا ہے، جڑ جاؤ ترجمہ کیے۔ اللہ نے اپنے محبوب نو فرمایا سونیا اعلان میرا ہے، قرآن میرا ہے اور اعلان تہاڈی نبوت رسالت دا ہے۔ میرا قرآن پڑھ کے سناؤ اپنی زبان چوں اور اپنی رسالت نبوت دا اعلان کرو۔ اور سونے پیغمبر کیڑے ہونٹا تے بلیاں چوں اپنی رسالت دا اعلان قرآن سنا کے کرنگے۔ توجہ،
جڑیاں بولیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بولیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جاگ تو حسین بنا چھڑیا جاواں صدقے میں حسن آقا تو جن شمس و قمر شرما چھڑیا ہن ترجمہ سنو اے ساری کائنات دے انسانوں مشرق والو مغرب والو شمال والو جنوب والو عربیوں عجمیوں سریکیوں پنجابیوں یہودیوں عیسائیوں ہندووں بدھ متوں مجوسیوں اے ساری کائنات دے انسانوں اللہ نے مینوں تواڈے ساریاں ول اپنا رسول بنا کے بھیجے آئے تے ترجمہ کیسا بن گیا توجہ ٹوپی والے ترجمہ کیسا بن گیا کوئی بستیاں تے شہران دا نبی میرا سوہنا نبی دو جہان دا نبی کوئی بستیاں تے شہران دا نبی میرا سوہنا نبی دو جہان دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سونا رب دا نبی سارے جگ دا نبی او دی بے مثال شریعت ہے او دی شان بلند و بالا گئے کر دے نبی جی دی پیش گوئی او پیش گوئی آج پوری ہوئی آیا بن کے والی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مک گئے کفر دے اندھیرے ہن آیا کملی والا اے ایت دس دیئے قل یا ایوہ الناس ساری کائنات دے لوگاں وال آمنہ دے لالنو اللہ نے رسول بنا کے بھیجیا ہے یعنی ہن آپ تو بعد کسے نبی دی لوڑ نہیں دوسرا مقام وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا قَافَةً لِلنَّاسِ بشیرا و نذیرا ولکن اکثر الناس لا یعلمون مکے والے اپنے میرے تیرے سونے نبی دی رسالت دا انکار کر رہے نے محمد بن عبداللہ تے من دینے صادق من دینے امین من دینے ذہین من دینے حسین من دینے پر محمد الرسول اللہ نہیں من دے سونے نبی دا سینہ غم نال پریا ہوئے آئے آسمانہ تو رب دا قرآن آ رہا ہے سونیا غم نہ کر پریشان نہ ہو میں تانوں مکے والے آندہ عرب والے آندہ نبی نہیں بنایا قافۃ للناس میں تے تانوں ساری کائنات دیاں لوگاں دا نبی پیغمبر تے رسول بنایا پھر کیسا ترجمہ ہو گیا جتوں تائیں خدائی ہے اتوں تک مصطفیٰ ہے بڑی ہی شان پائی ہے ملی دو جگ دی سلطان لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لاسان اگے ذرا چلو کیسا میرے سونے مصطفیٰ دا شان تیسرا مقام وما
ارسلناک الا رحمۃ للعالمین۔ سارے جہانہ واسطے آمنہ دے لال اللہ نے رحمت بنائے نے۔ جہانہ دی رحمت صدوا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ شہادت دی انگلی میرے پیر وانگوں، شہادت دی انگلی میرے پیر وانگوں، کھڑی کر کے آسمان وال تیر وانگوں، چن دو ٹکڑے کر کے وخا کوئی نہیں سکدا۔ کافۃ للناس ساری کائنات دا نبی، جمیعہ ساری کائنات دے انسانہ دا نبی، عالمین سارے جہانہ واسطے رحمت۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ بڑی برکتاں والی اللہ دی او ذات ہے، جیڑی ذات نے اپنے بندے تے قرآن نازل کیتا ہے تاکہ اللہ دا بندہ آمنہ دلال قرآن سنائے تے سارے جہان والیاں ڈرائے۔ تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو۔ قرآن میرے اللہ نے، قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے صلی اللہ۔ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمنہ کا جایا ہے۔ یہ ساریاں ایتاں کی دس رہیاں نے کافۃ للناس ساری کائنات دا نبی، ساری انسانیت دا رسول، جمیعاں کل کائنات دے لوگاں وال آمنہ دلال اللہ دے رسول رحمت للعالمین سارے جہانہ واسطے تبارک اللہ دیدہ آخرتے للعالمین نذیرہ۔ آمنہ دلال اللہ نے قرآن دیتا، سونا قرآن سنا کے سارے جہان والیانو ڈرائے۔ ساری آیات نے دسیا آمنہ دلال کل کائنات واسطے نبی بن کے آئے، قیامت ہی آئے گی کوئی نبی پیغمبر آ سکدا۔ ایسن اشارے اور ننگی چٹی نتری ایت سورہ الاحزاب، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ تہاڈے مرداں وچوں کسے ایک بھی مرد دے باپ نہیں محمد صلی اللہ، اور لیکن اللہ دے رسول نے تے خاتم النبیین نے پتہ لگیا اس ایت وچ اللہ نے سونے نبی دی ختم نبوت دا واضح اعلان کر چھڑیا۔ میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودایا، میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودایا۔ ختم رسول دا سہرا،
ختم رسل دا سہرا مدنی دے سر سجایا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودھایا تے سونا کنہ ہے واللیل زلفا لوگو والقمر ہے پیشانی واللیل زلفا لوگو والقمر ہے پیشانی فلکات اس دا چرچا دنیا او دی دیوانی اللہ سارے مجمع تے رحمت نازل فرما جنہ نیندر دی قربانی دتی انہاں نو جنت عطا فرما توجہ کرنا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودھایا ختم رسول دا سہرا مدنی دے سر سجایا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودھایا واللیل زلفا لوگو عربی اندر لیل کہندے نے رات نو جی میں رات کالی شاہ ایتوں بھی زیادہ کالیاں زلفا تے کمر آندے نے عربی اندر چاننو ہون ترجمہ سنو واللیل زلفا لوگو والقمر ہے پیشانی فلکات اس دا چرچا دنیا او دی دیوانی بہت آئے جگ اندر بہت آئے جگ اندر پر مدنی جیا نہیں آیا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودھایا تواڈے والوں میں آمنہ دلال نو محبت دا یقین دلانا تنوار دیواں تیتھوں منوار دیواں تیتھوں تنوار دیواں تیتھوں منوار دیواں تیتھوں سوہنے عرب دے چلنا چنوار دیواں تیتھوں تنوار دیواں تیتھوں منوار دیواں تیتھوں سوہنے عرب دے چلنا چنوار دیواں تیتھوں جیویں نبی سی چاندہ اوویں خدا بنایا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودھایا عقیدہ ٹھیک کر لو هو الذی یصورکم فی الارحام کیف یشاء سورت آل عمران ماواں دے پیٹا اندر جویں دے بچے اللہ چاندائے بناندائے اللہ ماں نو نہیں پوچھدا اللہ باپ نو نہیں پوچھدا نہ بنان والے نو اللہ دے دس میں تینوں کمیں دا بناوا لیکن شاعر آندائے سر تو لے کے پیرا تائیں آمنہ دلا لے لے سونے نے انج لگ دائے جویں سونا چاندہ سی اویں رب نے بنایا عقیدہ سمجھ آیا اللہ نے جو کچھ بنایا کسے نو پوچھیا ایک ایت اور سنو ختم نبوت دی یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا اے میرے سونے تے پیارے نبی
میں اللہ نے تانوں دنیا والیاں کول کھلے آئے گواہی دین والا جنت دیاں خوشخبریاں سنان والا دوزخ دے عذاباں تو ڈران والا اور میرے بندیاں نو میں اللہ دے نال ملان والا واسراجا منیرا میں تانوں روشنیاں پھیلان والا چراغ بنایا ہے مک چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی رات مٹان آیا غوطے کھاندے سن بہرے ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لان آیا مرحبا آکھا مرحبا آکھا ساڑے ستے ہوئے پاگ جگان آیا اور اللہ نے سونے پیغمبر نو سراجا منیرا روشنیاں دین والا چراغ آکیا ہے دو ایتاں ہور سنانیاں نے ختم نبوت دا مسئلہ سمجھ آجے گا اللہ نے سونے نو آکیا ہے سراج عربی اندر سراج جاندے نے دیوے نو لیکن اللہ دا قرآن بیان کردہ ہے عرش والے رب نے آسمانہ دے سورج نو بھی چراغ آکھیا ہے پہلا ذرا مقام سنو سورت دا نام ہے حضرت نوح علیہ السلام دے ناتے سورت توجہ أَلَمْ تَرَوْا كَيْفَ خَلَقَ اللَّهُ سَبْعَ سَمَاوَاتٍ طِبَاقًا وَجَعَلَ الْقَمَرَ فِيهِنَّ نُورًا وَجَعَلَ الشَّمْسَ سِرَاجًا اے کافرو بیمانو کیا تسی اکھاں کھول کے ویکھ دے نہیں اللہ رب رحمان نے سپر پاور اللہ نے کیویں ہیٹ اتے سات موٹے موٹے آسمان بنائے نے اللہ نے آسمانہ چاننیاں کرن والا چن بنایا ہے دنیا نو روشنیاں دین والا سورج نو چراغ بنایا ہے ادھے اندر دعوت ہے اللہ دا در چھڑ کے ہوراں کول جان والے ہو پتر منگن والے ہو تیاں منگن والے ہو مشکلاں حل کروان والے جس اللہ نے 7 آسمان بنائے نے اپنی قدرت دے نال آسمانہ تے سورج بھی چمکایا چن بھی چمکایا ایڈا پاوراں والا باجی بابا تینوں پتر دے سکدا ہے کہ نہیں اللہ دے سکتا ہے کہ نہیں جنہیں ایڈے آسمان بنائے او 5 پاؤنڈ دا 10 پاؤنڈ دا بچہ دے سکتا ہے جنہیں ایڈا وڈا سورج بنایا ہے چمکایا ہے تیریا مشکلہ حل کر سکتا ہے جنہیں سورج نو کنٹرول کیتا ہے ساری کائنات نو کنٹرول کرن والا ہے اکھاں کھول کے ویکھو رب نال جڑ جاؤ مشکل کشا بھی اللہ حاجت روا بھی تُسی چپ کر کے بیٹھے رو بولا میں کلا تانوں پوچھے اللہ ہاں جی مشکل کشا بھی حاجت روا بھی حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے گوانڈیاں دا حق بہتا ہے اچھی آکے سبحان اللہ حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا ہے اللہ کون ہے نحن اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید حالے وی لب دا پوڑی اللہ شاہ رگ تو نیڑے تے بے لکھی لب دا اللہ کو جان واسطے
حالے بھی لبدا پوڑی بندہ بڑا عجیب ہے، حالے بھی لبدا پوڑی بندہ بڑا عجیب ہے، پتھرات ٹر دی کیڑی او دے ٹھم کے او سن رہا ہے۔ تو حضرات اللہ نے آکھیا آسمانہ وال ویکھو، سورج وال ویکھو، تاریاں وال ویکھو، اے سب دس دے نے ایڈیاں پاوراں والا اللہ ہے، جو لینا چاہندے ہو کیدے کولوں منگو، اللہ کولوں۔ تے میں دسنا چاہنا تے اللہ نے ایتھے سورج نو آکھیا ہے چراغ، سورج نو کی آکھیا ہے؟ ایک ایت اور سنو مقام 30واں سپارہ پہلی سورت، أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا۔ اللہ نے سوال کر کے آکھیا کیا میں تہاڈے واسطے زمین دا فرش نہیں بنایا؟ زمین ہلے نہ، میں پہاڑاں دیاں میکھاں ٹھوکیاں، تہاڈے واسطے دن بنایا کاروبار کرو، رات بنائی آرام کرو، میں تہاڈے تے 7 موٹے آسمان بنائے تے آسماناں تے میں سورج دا چراغ بنایا۔ انہاں ایتاں نے دسیا اللہ نے آسماناں تے آن والے سورج نو چراغ آکھیا ہے۔ اور پہلی ایت وال آؤ، وَسِرَاجًا مُنِيرًا۔ ہن ترجمہ کی بنیا؟ سونیا میں تانوں ساری خدائی نو چمکان والا، کفر دے، شرک دے، ہنیرے مکان والا سورج بنایا ہے۔ تو جا کہنا یہ دے اندر خود میں نبوت کتھوں آ گئی؟ جدو رات ہوندی ہے چن بھی چاننی کردا ہے تے تارے بھی رات نو چاننی کر دینے، تارے بھی چمک دینے تے چن بھی چمکدا ہے۔ جدو سورج چڑھدا ہے سارے ڈوب جاندے نے تے آمنہ دے لال ستارہ بن کے نہیں آئے، آمنہ دے لال قطب تارہ بن کے نہیں آئے، آمنہ دے لال چن بن کے نہیں آئے۔ سراجا منیرا، رب نے سونے نو آکھیا میں تانوں روشنیاں دین والا سورج بنایا۔ آمنہ دے کر سونا تیرا میرا آیا، سورج بن کے آیا، نبی نے اعلان نبوت کیتا، سارا جہان جگمگا گیا۔ تاریاں دی لوڑ، مرجے کانے دی لوڑ، ساریاں لوڑاں سانوں تے لوڑ کو نہیں، اوراں پراں جان دی اللہ کمی چھڈی کو نہیں، سونے نو بنان دی۔ ساڑیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سب سمجھا گیا، لوڑ نہیں سو رہن دتی اوراں پراں جان دی، جگ وچ تم پہ گئی نبی سلطان دی۔ اے پرانے زمانے والے مولویاں ترجمہ، نویں دور دا موبائلاں دے دور والا ترجمہ، پیر میرے دیاں تھما جگ وچ پیاں نے، حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے، سونا آیا تے مکیا کل ہنیرا ہے،
سونا آیا تے مکیا کل ہنیرائے نور توحید تی چمکیا چار چفیرائے نور توحید تی چمکیا چار چفیرائے رحمت چڑیاں لائیاں تے اوڑاں گئیاں نے رحمت چڑیاں لائیاں تے اوڑاں گئیاں نے پیر میرے دیاں تم جگ وچ اور ساڑھے اُتے رب دا فضل گھنیرا ہے گھنیرا کی ہندہ ہے بوتا ساڑھے اُتے رب دا فضل گھنیرا ہے مرشد سانوں ملیا بڑا اچیرا ہے ساڑھے اُتے رب دا فضل گھنیرا ہے مرشد سانوں ملیا بڑا اچیرا ہے ہن کدرے ویکھن دیاں نہ لوڑاں رہیاں نے ہن کدرے ویکھن دیاں نہ لوڑاں رہیاں نے پیر میرے دیاں تم جگ وچ پھر آمنہ دے لال خاتم النبیین ہے نے ساری قرآنی آیات نے دسیا سمجھ وچ آیا او سمجھ وچ آیا آنکھو آیا مل کے آنکھو آیا لو جی اے ہے رب دے کلام قرآن مجید وچو آمنہ دے لال دی ختم نبوت ان ذرا حدیث پاک وال آؤ سونے نبی نے اپنی مدنی زندگی اندر 27 مرتبہ آپ جہاد دے لشکر دا سپاہ سالار بن کے قیادت کر کے کافران دے مقابلے چ گئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اور نہ عیسائیاں دے مقابلے تے تبوک وال جان دا فیصلہ کیتا حضرت علی رضی اللہ تعالی عنہ نو سونے نبی نے نال جان دے بجائے مدینہ اندر پیچھے چھڑ دیتا آقا علیہ السلام دیا 9 بیویاں ایک ٹائم تے موجود نے 9 بیویاں سونے نبی دیا نے بی بی فاطمہ بھی ہے حضرت حسن و حسین بھی نے تے سونے نبی نے آکھیا میں جا رہا ہوں علی تو پیچھے رہنا ہے قافلہ چلا گیا پچھوں لوگاں نے گھلاں کرنیاں شروع کرتیاں بڑا شیر تے بڑا دلیر ہے بچیاں کول بیٹھا ہے بڑیاں دیاں خدمتاں کرن والے بیٹھا ہے علی شیر نو غصہ آیا کوڑے تے چڑھیا نبی پاک دے پیچھے چلا گیا رون لگ پے آندے نے یا رسول اللہ میں عورتاں کول نہیں رہنا میں بچیاں کول نہیں رہنا میں میدان اندر جا کے عیسائیاں نال لڑنا تے ٹکرانا ہے سونے نبی نے پیارے علی دا حوصلہ ودھان واسطے فرمایا انت منی بمنزلت ہارون من موسیٰ الا انہو لا نبی بعدی جویں موسیٰ علیہ السلام طور پہاڑ تے اللہ نو ملن واسطے گئے پچھے اپنی قوم واسطے اپنے پائی ہارون نو چھڑ گئے تیری میری مثال بھی موسیٰ تے ہارون والی ہے موسیٰ بھی نبی سی تے ہارون بھی نبی سی الا انہو لا نبی بعدی میں تو بعد کوئی نبی اے صحیح مسلم میں لا نبی بعدی علی گھبرانا غم نہ کر واپس مدینے جا موسیٰ علیہ السلام طور تے گئے اپنی امت واسطے پائی نو چھڑ گئے موسیٰ بھی نبی ہارون بھی نبی تم ہی پیچھے میرے گھر اندر رہو میری امت دا خیال پر فرق کیے ہارون نبی سی تے تو نبی کیوں نہیں کہ میں آخری نبی ہاں میں تو بعد کو جنہ مرضی نیک بنے نبی بن سکتا لو جی ایت ہوگی نا ان آقا نے کہ میں تو بعد بڑے بڑے دجال تے بڑے بڑے شیطان اعلان نبوت کرنگے حدیث والی کتاب ترمذی شریف تے آقا نے نا
آن والے حالات بیان کیتے. ایسا وقت آئے گا میری امت دے لوگ مشرکان دے نال مل جان گے, بتاں دی پوجا بھی کرن لگ پین گے. اگوں آپ نے فرمایا انہو سیکون فی امتی سلاسون کذابون, میری امت اندر میرے جان تو بعد 30 جھوٹے نبی ہون دا دعویٰ کرن والے 30 بندے میری امت اندر ایسے ہون گے جڑے دعویٰ نبوت کرن گے. کلہم یزعم انہو نبیٌ, ہر ایک دعویٰ کرے گا, وہ آکھے گا کہ وہ اللہ دا نبی ہے. سنو میرے غلاموں, سن لو, اور جڑا میں تھوں بعد نبوت دا اعلان کرے کذابونا بڑا وڈا جھوٹا ہے. انا خاتم النبیین لا نبی بعدی, میرے تے اللہ نے نبوت ختم کرتی, لا نبی بعدی, کو نبی آنا پاویں ہووے صحت مند تے پاویں ہووے کانا, کوئی نبی آنا. لو جی جڑے ساڑھے میزبان نے کدھر گئے نے پائے کالی پگڑی والے پتہ نہیں, وہ تیار رکھن ڈے چاول کوئی نہ کھا جائے. ادھر تیار کواری انہاں ارشاد فرمایا کہ تحفظ ختم نبوت بیان کرنی ہے. میں جو بیان کیتا ہے پونا گھنٹہ ہے, کی کیتا ہے ختم نہ بولو پھر میں دے گھروں بارے اتنے سو جاواں گا, تانوں پریشانی بڑھنی. ختم سمجھ آ گئی ہے. لہذا آقا تو بعد کو نبی آنا تے 30 ہون گے ایسے واری واری آندے رہن گے, نبی ہون دا دعویٰ کر دے, سارے ہون گے رج کے جھوٹے. تو ساڑھے سپاہی نے کیا تحفظ ختم نبوت. آقا علیہ السلام دی وفات تو بعد مسلمان نبوت دا اعلان کیتا. حضرت ابو بکر صدیق سونے نبی تو بعد آمنہ دلال دی امت دے حکمران بنائے گئے. نبی پاک مسلمانہ دے پہلے حکمران سن. ذرا توجہ کرنا, مسلمانہ دے پہلے حکمران دا نام سارے یاد کرو, جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام فوت ہوئے, اللہ نے اپنے کول بلایا. انہاں تو بعد صحابہ نے ابو بکر نو مسلمانہ دا حکمران بنایا. انہاں نے پورا لشکر روانہ کیتا نبوت دا دعویٰ کرن والے نو مٹان واسطے, مارن واسطے, مکان واسطے. بڑے صحابہ نے شہادتاں پائیاں, اپنیاں جانا قربان کرتیاں, جھوٹے نبی دا مقابلہ کردیاں. ایک صحابی ہے جی دا نائے وحشی, اے بھی حبشی سی, اور وحشی نے آمنہ دلال دا پیارا چاچا حضرت حمزہ شہید کیتا سی. فتح مکہ ہویا, وحشی نے آ کے آمنہ دلال دا مرید بن کے کلمہ پڑھ لیا. پیارے نبی نے فرمایا تینوں معافیاں مل گیا پر میرے سامنے نہ آیا کر. حبشیاں دے نے میں سوچیا جی میں بڑا وڈا سونے نبی دا چاچا قتل کیتا, این وڈا سارا کافر مارنا چاہی دائے. جدوں صحابہ گئے مسلمہ قذاب نو ختم کرن واسطے, واشی بھی گیا. اللہ نے واشی نو موقع تا فرم آیا. انہاں نے چھوٹا جیا نیزہ, بڑا نیزے باسی, ٹکا کے نیزہ ماریا. جھوٹا نبی تڑھم کر کے ڈگیا. دوجا نوجوان انصاری سی, انہیں تلوار ماری تے جالی نبی دا خاتمہ کر چھڑیا. تو جیڑا بھی نبوت دا دعویٰ کرے تحفظ ختم نبوت کیے انہوں قتل کر دیتا جائے, پر ذمہ داری حکومت دیئے, تیرے میرے ذمہ کم نہیں. ابو بکر حکمران سی, انہوں نے صحابہ دا لشکر روانہ کیتا. حکومت دے بندیاں نے قتل کیتا جالی نبی نو. تو پتہ لگ گیا دوستو وقت دی مسلمانہ دی حکومت دا ذمہ ہے. جیڑا بھی اعلان نبوت کرے ٹانگ دیو.
ہن چھاٹ مار کے اپن ہندوستان اندر آئیے. اے مرزا کانا نبی کیوں بنایا گیا؟ توجہ ہے؟ گلاں عام نہیں تانوں سنن نوں ملدیاں. ہندوستان اتے انگریز نے قبضہ کر لیا 1857 سن 1857 مسلمانہ دا آخری حکمران مغل حکمران بہادر شاہ ظفر اودے نال لڑ کے انگریزاں نے دلی تے قبضہ کر لیا. پورے ہندوستان تے انگریزاں دی حکومت بن گئی. اس وقت دے اہل حدیث علماء نے فتویٰ جاری کرتا انہاں کافران نال لڑو جڑے مسلمانہ دے ملک تے قبضہ کر لین. جب تک قبضہ نہ چھڑایا جائے تب تک لڑنا ہے. رب دا قرآن کہندا ہے وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يُقَاتِلُونَكُمْ. تھوڑی ایکو کٹ یقاتلون وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم ولا تعتدوا ان اللہ لا يحب المعتدین. مجھے تھوڑی بہتی بیٹری ہے کہ مگی ہے پہ غور کرو. ترجمہ کیے جیڑے کافر تواڈے نال لڑن تسی بھی انہاں نال لڑو پر زیارتی نہ کرو. اللہ زیارتی کرن والیاں نوں پسند نہیں کردا. اگلی اے سنو وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ. کافران نے جڑے تہاڈے علاقیاں تے قبضے کر لینے انہاں قبضہ کرن والیاں نال لڑو. جتھے لبن لڑو جتھے مل جان اڈا دیو. من حیث اخراجوکم جڑے علاقے انہاں تہاڈے کولوں کھوئے نے انہاں چوناں نوں کڈ کے چھڈو. اودوں تک انہاں کافراں نال جہاد نہ بولو. پھر گل دا جواب دینا جب تک تسی اپنے مقبوضہ علاقے کافرہ تو چھڑا نہ لو اس وقت تک مسلمانوں اینا قبضہ کرن والے کافرہ نال جہاد کرو. اس عید دی بنیاد تے اہل حدیث علماء نے انگریز دے خلاف فتویٰ دیتا اور انہاں ایتانو بنیاد بنا کے پاکستان دے علماء نے ہندوستان دے نال کشمیر وچ لڑن دا فتویٰ دیتا. وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوِلْدَانِ الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا أَخْرِجْنَا مِنْ هَذِهِ الْقَرْيَةِ الظَّالِمِ أَهْلُهَا وَاجْعَل لَّنَا مِن لَّدُنكَ وَلِيًّا وَاجْعَل لَّنَا مِن لَّدُنكَ نَصِيرًا. اللہ دا ہے اور کشمیر دے گوانڈی مسلمانوں دیوبندیوں بریلویوں سنیوں وہابیوں حاجیوں نمازیوں مولویوں پیروں آرمی چیف فوجیوں صدروں وزیر اعظموں تانوں کیڑی مار پہ گئی ہے تسی مظلوماں دی آزادی واسطے ظالماں نال لڑ دے کیوں نہیں؟ ادوں بھی ساڈے وڈیاں فتویٰ دیتا ساڈا سارا اس زمانے دے ساڈے لوگ ساڈے علماء ساڈے بزرگ لڑے اور اے زمانے دے بھی ساڈے پتر پرا انڈیا نال میرے نال فی زمانے بھی ساڈے نوجوان کافراں نال انگریزاں دے نال بھی ساڈے وڈے لڑے. فی زمانے بھی ساڈے پتر پرا مودیاں نال کافراں نال اور انہیں ذوق و شوق نال لڑے کہ نوجوان ماواں دے ترلے کر کر کے سانو اجازتاں دیو تے میں ترانہ بنایا سی
गुजरे हुए वक्त दा कि नौजवान मां दे तरले करके रो रो के आंदा दे इजाजत ते कश्मीर जावा मैं मां जुल्म जालमा दे जाके मुकामा मैं मां जुल्म कश्मीरियां ते हो रहा है बच्चा बच्चा कश्मीरियां दा रो रहा है बच्चा बच्चा कश्मीरियां दा रो रहा है रोंदे बच्चियां नू जा चुप करावा मैं मां रोंदे बच्चियां नू जा चुप करावा मैं मां जुल्म जालमा दे जाके मुकामा मैं मां मैनू कश्मीरी भैन पुकार रही है वाजा कश्मीर चो ओ मैनू मार रही है वाजा कश्मीर चो ओ मैनू मार रही है ओदी इज्जत नू जाके बचावा मैं मां ओदी इज्जत नू जाके बचावा मैं मां जुल्म जालमा दे जाके मुकावा मैं मां उदों फिर अंग्रेज़ां ने जिहाद रोकण वास्ते उन्हां सब तो पहले हिंदुस्तान दे मौलवियां कोलों फतवा लिया उन्हां कहा जिहाद नहीं ए फसाद है और आ जेड़े जिहाद दे नां ते लड़दे पे ने ए ते नबी नू वड्डा भरा मनदे ने ए नबी दे दरूद दे मुनकर ने लोको इन्हां दा साथ ना दिओ ए जिहाद भी नहीं और जेड़ा जिहाद करदे ने ए ते नबी पाक नू भरा मनदे ने नबी ते दरूद नहीं पढ़दे एदा नतीजा की निकलिया लोकां ने चंदे देने छड़ते नौजवान देने छड़ते मुजाहिदां नू पिछों चंदे ते बंदे मौलवियां दे फतवियां ने बंद कराते अंग्रेज़ां नू मजबूती मिल गई अगला काम कीता अंग्रेज़ां ने उन्हां क्या जेड़े मुजाहिद फड़वाणगे उन्हां नू मुरब्बे मिल जाणगे है वो मैं अपने महल्ले दा फड़ावा मुजाहिद मैनू की मिलेगा तैनू जमीन मिलेगी हुण उन्हां लोगां ने जसूसियां शुरू करतियां साडे इलाके आओ एने इत्थे मुजाहिद रहिंदे ने असीं तानू फड़वाने आ इंडिया दियां फौजां आंदियां छापे मार दियां कुछ शहारतां पा जांदे कुछ गिरफ्तार कर लिते जांदे और जेड़ा आंदा सी आओ मैं तानू मिलाना वा अंग्रेज कहंदा हा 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 घोड़े पे चढ़ जाओ घोड़े को दौड़ाते जाओ दगड़ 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 जिथे जाके सूरज डूबेगा वो सारी जमीन हमने तुम्हारे नाम कर दी जिन्ने तुहाडे मौजूदा बड़े बड़े सियासतदान ने एदी एने सौ मुरब्बा जमीन है एदी एने सौ मुरब्बा जमीन है जाओ रिकॉर्ड चुक के वेख लो तुहाडे मुल्क पाकिस्तान किताब मिलती है सियासत के फिरऔन माड़ा चित के बोलो सियासत के उस बंदे ने बरतानिया अंदर जाके लंदन अंदर जाके साडे वड्डियां दे खिलाफ किन्ने किन्ने की कीता ते किवें अंग्रेज ने सानू कुचलिया सारा रिकॉर्ड कढ़ के उन्हें पूरी किताब लिखी है इस वेले तेरे मुल्क दे जिन्ने जगीरदार ते सियासतदान ने इन्हां दी तीजी चौथी नस्ल दे छकड़ दादियां ने साडे बापां दी साडे वड्डियां दी मुजाहिदीनां दियां जसूसियां करवाइयां ते जमीनां लईयां अज मौजा करन डे ने मौलविया ने फतवा दिता ये नबी नू भरा वड्डा मनदे ने दरूद दे मुनकर ने लोकां ने चंदे बंद करते लोगां ने बेटे बंद करते इन्हां जसूसियां करतियां उन्हां ऑपरेशन कीता मुजाहिदीनां दा कचुंबर निकलिया जेड़े बच्चे कुछ लीडर उन्हां भरिया बहरी जहाज छड़ के आए जजीरा अंडीमान जिहदा आम मशहूर नाम है काला पानी बोलो जरूर केड़ा पानी कोका कोला नहीं समंदर दा इलाका है काला पानी जेड़े जिहाद नू तैयार करन वाले कुरान सुनान वाले तकरीरां करन वाले ओना जजीरा अंडीमान काला पानी छड़ के आए मुजाहिदीन शहारतां पा गए जेला अंदर चले गए अंग्रेज ने क्या हो खुदाया तुमने बड़ी मुश्किल से हमारा जिहाद से जान छुड़ाया अब हमने जिहादी कभी खड़ा नहीं होने देना ते लोकां ने आख्या सर जी
تو ایک واری جہاد مکا لیا پر مکنا نہیں. کیوں؟ اونا کیا مسلمانہ دیا سونے نبی دیا زبانہ دس گیا نے. بخاری اندر مسلم اندر حدیث پاک دیا کتاباں اندر لکھیا موجود ہے. جہاد ہوئے گا سونے نبی دے خاندان اندر ایک نوجوان آئے گا جیدہ نام محمد ہوئے گا. انہوں مسلمان اپنا لیڈر بنان گے, سپاہ سالار بنان گے اور مجاہدان دا کمانڈر بنے گا. کافران دے نال جہاد ہوئے گا. جہاد ہندیا یہودیاں دا مقابلہ ہوئے گا. ادھروں کانا دجال بھی آ جائے گا. ادھروں اللہ دا فرشتہ عیسیٰ علیہ السلام نو آسمانہ تو لے کے سفید منارے تے آ جائے گا. امام مہدی جہاد کرنگے, عیسیٰ علیہ السلام جہاد کرنگے. پیارے آقا نے فرمایا جڑا دجال ہے عیسیٰ علیہ السلام نو ویک کے آئیں کھرنا شروع ہو جائے گا. جی میں کڑائی اندر میاں لون رکھو اتے ماڑا ماڑا پانی پاؤ جی میں لون کھردہ ہے انج دجال ڈر کے کھرے گا. تے بالآخر اللہ دا نبی حضرت عیسیٰ علیہ السلام دجال نو قتل کرنگے. آقا نے جگہ بھی دسی, جگہ دنائے لد لام پیش دال. لام پیش دال اے گینی سو نہ کو سد نہ کو بود لام پیش دال لد. لد والے مقام تے اور دجال نو قتل کرے گا حضرت عیسیٰ. اس ویلے پتہ لگے ہوتے اپنا ہوائی اڈا بنایا ہے یہودیاں نے. لد والے مقام تے یہودیاں کی بنایا ہے, ایئرپورٹ بنایا ہے. دجال قتل ہو جائے گا جہاد نال. امام مہدی جہاد کرنگے, عیسیٰ علیہ السلام جہاد کرنگے. عام مارکا ہوئے گا, یہودیاں دا قتل عام ہوئے گا. تے بچے کچھے یہودی درختان دے پچھے تے پتھران دے پچھے چھئی مار کے لوکے بیٹھے ہونگے. اللہ دی مدد آئے گی. پتھر بولے گا یا عبداللہ تال تال. اللہ دیا بندیا ناس کیا من ورائی یہودی میرے پیچھے بیٹھا چوڑا. انج کر کے توحیدہ بادا تیرا ہاتھ تیری کاٹ بیٹھا. کہہ دے سبحان اللہ. مر گئے انہوں تو پہلے اے مر گئے. کہو سبحان اللہ. فرمایا درخت بھی بولے گا, ککر بولے گا, ٹالی بولے گی آجا مجاہدہ میرے پیچھے چوڑا بیٹھا پھڑتے ٹھا. پر ایک درخت نہیں بولے گا. او دا نام غرقد. غارین تے دو نکتیاں والا قاف تے اگے دال. تانوں میں بچیاں وانگو سبق یاد کران دیا. مقام دا نام, جگہ دا نام جتھے قتل ہوئے گا دجال. جگہ دا نام لام پیش دال. سویرے لوکانو دسنا ہے. راتی سیف الاسلام نے تحفظ ختم نبوت بیان کیتی ہے. تے دوستو جڑا درخت نہیں بولے گا یہودی پیچھے بیٹھا ہوئے گا, انہیں نہیں بولنا. وہ درخت دا نائے غرقد. غر اے لگدہ نیندر چگرک ہو گئے نے کی نائے غرقد. او درخت نہیں بولے گا. آندھے منڈے جڑے چلاندے نے موبائلانو آندے نے ایس ویل اسرائیل والے تڑا تڑ باقی درخت وڈ کے غرقد لائی جا رہے نے. یہودیانو یقین ہے سانو پھانڈا چڑھنا ہے, سانو تھوپا لگنا ہے, سانو مسلیاں نے پھنڈنا ہے تے سانو وڈنا ہے. او ہونی جنگلان دے جنگل لا رہے نے غرقد دے. لو جی یہودی سارے وڈے جان گے تے پوری زمین تو کفر دا کچومر تے اسلام دا چنڈا جائے گا لہرا. کہو سبحان اللہ. بریک لاؤ. اے دسو پھر کی پتہ لگیا کفر دا کچومر کادے نال نکلے گا, کفر کادے نال مکے گا. ہندوستان دے ہندو کادے نال مکن گے, یورپ کادے نال اسلام دا ملک بنے گا, یہودیاں دا خاتمہ کادے نال ہوئے گا جہاد نال. پتہ لگیا دنیا جو مرضی کرے جہاد رک نہیں سکتا. اس جہاد نے پوری کائنات دے کافر مکانے نے. ایک ترانہ سنا دیا
रब आखदा जिहाद करो मोमनो मुदी आखे ना ना रब आखदा जिहाद करो मोमनो ट्रंप आखे ना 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 जो बैडन आखे ना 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 जिहाद करना है मिशन मुसलमान दा आखो इंशाअल्लाह असी हटना कदे नहीं पिछा रब आखदा जिहाद करो मोमनो मुदियां के ना ना सुनो हाफिज सईदनो बंद करो पर जिहाद कदे नहीं रुकना इंशाअल्लाह भाजी ये बंदे बड़े सुस्त ने राती तुहाडे ख्वाब च पऊ बिल्ला आए हाफिज सईदनो बंद करो पर जिहाद कदे नहीं रुकना लो मैं इत्थे फिर जिवें ना बस वाले अगा पिछा होर सवारी नहीं मैं नहीं गल टोरनी हाफिज सईदनो बंद करो पर जिहाद कदे नहीं रुकना जान दी बाजी ला देवांगे पर कुफर अगे नहीं झुकना कुफर अगे नहीं झुकना जेड़े जेड़े काफरां दे कोलों डर जांदे जेड़े काफरां दे कोलों डर जांदे उन्हां विच नहीं जे हुंदा ईमान रब आखदा जिहाद करो मोमनो मुदी आखे ना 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 सारे मजमे दा ऐलान सुनो जिहाद नू जारी रखन दी खातिर हर कुर्बानी देवांगे जद ताई कुफर शिरक नहीं मुकना नाल आराम ना बैवांगे नाल आराम ना बैवांगे असी मूदियां दे नाल लड़ लड़ के इंशाअल्लाह असी मूदियां दे नाल लड़ लड़ के लैनी रब कोलों जन्नत चिथा रब आखदा जिहाद करो मोमनो मुदी आखे ना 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 तो भाई उन्होंने आख्या मौलविया ने अंग्रेज साहब ये हदीसां च लिखिया इमाम महदी ने भी जिहाद करना है तीसा अलैहिस्सलाम ने जिहाद करना है एक बारी तू छट्टे छुट्टे मार के भांबड़ बुझा लिया है ये बुझ सकदा उन्हें को माय गॉड हम ऐसा मनसूबा बनाएगी उन्हें फिर आख्या इनू काने नू तू ना आख भी इमाम महदी ने जिहाद करना है ना तो मैं इमाम महदी मैं ही अपना टाइम बचाओ मैं इत्थे सौन लगा वा काने ने क्या मैं ही इमाम महदी हाँ ते मैं ही ईसा इब्ने ईसा अलैहिस्सलाम भी मैं हाँ ते इमाम महदी भी मैं हाँ ते अल्लाह ने मैनू नाल नबूवत भी देती है लोगां पूछया नबी कोल ते फरिश्ता आंदा कहंदा हमारे पास फरिश्ता आता है साडे आका कोल फरिश्ता आंदा सी ओदा नाम सी बोलिया जिना ना किसी जरा तेरे आंदा जरा ना मेरे उधर ना टीची टीची हेलो टीची टीची फरिश्ते दा ना है उन्हें क्या साडे नबी ते वही आई इकरा बिस्मे रब्बे कल्लज़ी खलक तेरे ते टीची की लेके आंदा है अल्लाह ने आख्या फरिश्ते नू जा मिर्जे नू कह आई लव यू चूंकि अंग्रेज दा टौर सी ना आई लव यू आई हेल्प यू फरिश्ता कहंदा है मिर्जिया रब ने तैनू नबी बनाया ते अल्लाह दा मिर्जिया मैं तेरे नाल प्यार करना वा ते मैं तेरी इमदाद भी करांगा तेरी नबूवत फैला देंगा फिर पता लग्या मिर्जे नू अंग्रेज़ां ने नबी होण दा क्यों आख्या ते मसीह मऊद होण दा क्यों आख्या ते ईसा होण दा क्यों आख्या और मिर्जे ने क्या
چھوڑ دو جہاد کا خیال دوستو، حرام ہے یہ قتل و قتال دوستو۔ مردے نے کیا میں نبی بھی ہاں، میں عیسیٰ ہاں، میں امام مہدی ہاں، انہاں جہاد کرنا سی تو میں کہنا جہاد بند کدے کرنا نہیں۔ لو جی مرزائی پیدا کیوں ہوئے، مرزا نبی کیوں بنیا، مسیح موعود کیوں بنیا، عیسیٰ کیوں بنیا، جہاد نو تے پائی کالی پگڑی والیا دفاع ختم نبوت وے، کچھ بچے نہ بچے جہاد جاری رہے۔ تو جیڑے جہاد نال کھڑے نے او صحیح مرزے دا بھی مکان والے نے، اور جیڑے جہاد چھڑ کے آپس اندر لڑ دے نے اونا دیا خبران سن کے مرجائی کہندا ہا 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 ازی انہاں جہاد کولو ہٹا چھڑیا تے آپس وچ لڑا چھڑیا۔ پھر کی پروگرام ہے، اپنے اپنے فرقے دی چھڑ کے لڑائی، آجو مل کے کریے کفر دی تباہی، مسلمان سارے آپس وچ نے پائی، قرآن تے حدیث وچوں سمجھے گل آئی آئیے۔ ان میں رکا پڑھا ہر صاحب کی آندے نے، اس مجلس میں دو مرزائی نوجوان مسلک حق دین اسلام قبول کر چکے، ہم ان کو خوش آمدید کہتے ہیں اور استقامت کی دعا کرتے ہیں۔ وہ اصل سے آنے والے احباب کو بھی خوش آمدید کہتے ہیں۔ یا اللہ تیرے بندے تیریاں بندیاں جتھوں آئے جتھوں آئیاں نظر رحمت کر کے سارے مجمع تے خوش ہو جا۔ اللہ اے نہیں ہو تیار، اے تے اللہ خوش ہو جائے، نہیں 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 نہیں، میرے تے بلاول خوش ہونا چاہیے پھر۔ یا اللہ میرے تے جڑے ایتھے بیٹھے نے انہاں تو خوش ہو جا۔ یا اللہ ان سارے مجمع تے خوش ہو جا، جلسہ کروان والیاں تے خوش ہو جا، انہاں نو بلان والیاں تے خوش ہو جا، سنان والیاں تے خوش ہو جا۔ تے یا اللہ جنہاں نے انیاں بڑیاں دیگاں پکائیاں انہاں دے رزق اندر برکتاں دے دے، جنہاں نے اس جلسے واسطے اشتہار چھپائے، کیمرے سجائے، ساؤنڈ والے بلائے، اور جنہاں مولویاں دیا ٹینکیاں فل کرنیاں نے تنالوں دے گڑیاں تیل بھی پوانا ہے مہنگائی اندر، اللہ انہاں سارے آندہ مال خرچ کرنا قبول فرما، انہاں سب نو ہر لحاظ نہ مالا مال فرما، انہاں دے بیماراں نو شفاواں عطا فرما، جنہیں ایتھے بیٹھے نے بیمار انہاں نو بھی شفاواں عطا فرما، اور سانو کافران دے مقابلے تے ہمیشہ زندہ رکھ تے قائم رکھ، اور پہلے جہاد دی برکت نال پہلے انڈیا دا خاتمہ کرا، پھر یہودیاں دا کچومر کڈوا تے پوری زمین تے قرآن و سنت دا پرچم جہاد نال لہران دی مسلماناں نو توفیق عطا فرما۔ جڑے ساڈے پتر بھرا ویر جنہاں نے مرزائیت چھڈیے، اللہ انہاں دے سینیاں نو منور فرمائے۔ مشکلہ بڑیاں آندیاں نے چونکہ مرزائیاں پچھے یہودیاں تو لے کے عیسائی لے کے امریکہ تک انڈیا تک سب دنیا انہاں دے پچھے کھڑیے، چونکہ انہاں نو کافراں نے کھڑا کیتا ہے جہاد روکن واسطے، تو لہذا انہاں دا سہارا نے جے کو بندہ اسلام قبول کرے تے او بڑیاں سختیاں ہوندیاں نے۔ اے ارحم الراحمین انہاں نوجواناں تے اپنی رحمت نازل کر، انہاں واسطے آسانیاں پیدا فرما۔ یا اللہ ملک پاکستان دے حالات بہتر کر دے۔ اللہ ہر جماعت والا کہندا ہے او غدار ہے او غدار ہے، اللہ تو سینیاں دے پیت جانا ہے، تینوں ہر بندے دا علم ہے۔ یا اللہ انہاں تیناں جماعتاں وچوں تیرے علم اندر جیڑا اسلام تے پاکستان تے جہاد نو فائدہ پہنچان والا ہے انہاں دے اگے آن دا موقع بنا۔ حافظ سعید صاحب نو کافراں نے بند کرواتا، جماعت بند کراتی، تے بزرگاں کیا ہون جڑا نا کافراں کولوں کافراں دا ڈنڈا کھو کئی انہاں دے سر چ مارو، او کیے اساں بھی پاکستان مرکزی مسلم لیگ سیاسی جماعت بنا لے، مسلماناں دا رستہ وے جہاد تے کافراں دا وے الیکشن والا، انہاں ساڈا رستہ بند کیتا ہے۔ جڑا بندہ دشمن دا ڈنڈا کھو کو دیا ناساں پھیر دے وے کی سمجھ دے ہو سیانا ہے کہ کمڑا نہیں، او دشمن ماری جاوے اوے میں مر گیا، یا اللہ کافر دا بیڑا گرک کر دے، اللہ دا بندے دا پتر بان چپٹ مار، او دا ڈنڈا کو کھلو تیری او دے سر چ مارو دیا ناساں پھے،
تو ساڈے میر صاحب نے منصوبہ بنایا انہاں سانو روکیا ہے اسی انہاں دا ہتھیار کھو کے انہاں اتے چلانا ہے اگیاں نے سن جی کی کریے نیک بندہ کھلوندا کونی پہنچوں کہ لچیاں لفنگیاں چوراں ڈاکواں نوں ووٹ پانے پیندے نے ہن جدوں بھی الیکشن ہویا لمیاں لمیاں داڑیاں والے اچھیاں ہتھڑاں والے حافظ قاری خطیب مدرس پورے ملک اندر کھلون گے ہن کم دا پتہ لگنا ہے کہ اسی اللہ رسول نال کھلونے ہاں یا انہیں ساڈا گٹر بنایا سی چودھری صاحب ووٹ تیرا میرا منڈا بڑا فراڈی ہے چوریاں ڈاکے کردا ہے انہیں 3 باری چھڈایا ووٹ تیرا ہے اسی ہن تھانے کچہری تے ووٹ پانا ہے کہ جہاد اور پاکستان دی سلامتی تے پانا ہے میں نہیں پوچھنا یہ فیصلہ وقت کرے گا لیکن آپ فیصلہ کرنا ایک میں شعر سنان لگا یا تکڑی وے تولن دی آپ انصاف کریں ساڑی تھان نہیں ہو بولن دی الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی رسول الکریم ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ رات دے 2 بج گئے میں اپنے ساتھی نو عبداللہ شہین نو آکیا 12 بجے تو بعد بندیاں نہیں بہنا زمیندار نے میرے مولا میں نو انج لگدا ہے تیرے بندے جان دے بجائے زیادہ ہو گئے اللہ میں بڑا خوش ہاں تیرا نوکراں تیرے مجاہدین دا ترجمان اپنے سارے بندے بندیاں تے راضی ہو جا انہاں دی نیندر دی قربانی قبول فرما انہاں دے صحت و ایمان اندر برکتاں نازل فرما زمینداراں دیاں فصلاں اندر مال ڈنگراں چ اپنیاں رحمتاں نازل فرما یا اللہ مقروضاں دے قرضے اتارن دا بندوبست فرما ایتھے جننے تیرے بندے بندیاں بیمار نے شفاواں تا فرما جو ساڈے گھراں چ بیمار نے صحتاں تا فرما جنہاں کول اولاد کونی سونی پیاری اولاد نصیب فرما جنہاں کول بیٹے کونی لاڈے پیارے بڑھاپے دا سہارا بیٹے عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے اتارن دا بندوبست فرما یا اللہ جنہ جلسہ کروایا مال خرچ کیتا کھانے پکائے لوگاں نو بلا کے لے آئے اے سارے اپنے بندیاں دی محنت و محبت قبول فرما سانو سونے نبی دی ختم نبوت پورا یقین رکھن والا بنا اور سانو کافران دے مقابلے تے کھلون دے ہمت حوصلے عطا فرما یا اللہ میرے ملک نو نیک حکمران عطا فرما سانو نیک بندیاں دا انتخاب کرن دیاں توفیقاں عطا فرما یا اللہ ساڑے ملک اندر مگائی ہے تبائی ہر بندہ پریشان سانو مگائی دے عذاب کولو نجات دے دے اور مگائی مٹان والے اپنے بندیاں نو اگے آن دی توفیق عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وَتُوبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ وَصَلَّى اللَّهُ تَعَالَى عَلَى خَيْرِ خَلْقِهِ مُحَمَّدٍ وَعَلَى آلِهِ وَصَحْبِهِ أَجْمَعِينَ